ختم نبوت نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ آج جشن ہے کیے تے جشن جڑا ہے نا چہرے نو مرجا کے نہیں منایا جاندہ بلکہ خوشی نہ منایا جاندہ ہے۔ ذرا خوشی نہ کھونا سبحان اللہ، ذرا محبت روچی والا کو سبحان اللہ۔ آج جشن پتہ کندہ ہے؟ آج اس ہستی دا جشن ہے جن دی قدمہ دی خیرات اللہ نے ولیاں نو عطا فرمائی تے الحمدللہ ثم الحمدللہ۔ ساڑھا مدرسہ فیضان القرآن میں اسے مدرسے دے اندروں پڑھیا اور الحمدللہ اللہ دا بڑا فضل ہے کہ اسے جگہ دے بیٹھ کے استادہ دی موجودگی دے اندر بیان کرن دی بلکہ سبق سنان دی ساتھ نصیب ہو رہی ہے۔ بیان تے میرے استاد محترم استاد العلماء خطیب اہل سنت فخر اہل سنت حضرت علامہ مولانا مفتی طاہر تبسم صاحب آپ فرمائیں گے، اور مناظر اسلام حضرت علامہ مولانا مفتی عبدالحمید چشتی صاحب اور آل نبی اولاد علی پیر سید بلال حسین شاہ مرتضی صاحب آپ کے بڑے خوبصورت بیان ہوں گے۔ اللہ تعالیٰ کی بارگاہ میں دعا ہے کہ اللہ تعالیٰ ہمیں جشن حیدر گج وج کے منانے کی توفیق عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ گجوت کی اچھی وعدہ پڑھو، صلاة والسلام اچھی وعدہ پڑھو، صلاة والسلام علیکہ اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا علی علی دی آواز آنی چاہیے۔ اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل
وفا کے دل کا سہارا. اللہ نے یہ ہاتھ کاندے واسے دیتے ہیں انہاں پاکاں دا ذکر کرنے واسے. تے ہاتھ بلند کر کے علی المرتضیٰ دا نام لینا ہے. اہل وفا کے دل کا سہارا، اہل نظر کی آنکھ کا تارا، علی علی اہل وفا کے دل کا سہارا، اہل وفا کے دل کا سہارا. رحمت نے لے لیا ہے مجھے آغوش نور میں، رحمت نے لے لیا ہے مجھے آغوش نور میں. میں نے کبھی جو رو کے پکارا، علی علی میں نے کبھی جو رو کے پکارا. علی دا نام آوے پتہ چلے حضور دے غلام دے اہل بیت دے منن والے بیٹھے نے. اہل وفا کے دل کا سہارا. رب العالمین دی حمد و ثنا تو بعد خالق کائنات رب العالمین دا کروڑ ہاں مرتبہ شکر ہے کہ اللہ تعالیٰ نے مینوں اور آپ نو اج جشن مولا علی منان دی توفیق عطا فرمائی. خالق کائنات رب العالمین نے اہل بیت نو شان اے عطا فرمائیے. رب آکیا کہ میں اہل بیت تو نجس نو نپاکی تو دور فرما چھڑے. بلکہ انجا آکھو اسی نعرہ لانے نعرہ تکبیر، تکبیر تکبیر را تطہیر را. تکبیر دا مطلب ہوندہ ہے اللہ اتنا کو وڈا ہے، رب بھی جاندہ ہے کنہ کو وڈا ہے. تطہیر را اے اللہ نو ہی پتا ہے کہ رب نے حضور دی اہل بیت نو کنہ کو پاک فرمایا ہے. بلکہ الحمدللہ انہاں کو پاک فرما چھڑے آئے کہ جیڑا بھی اہل بیت نال جڑ جاندہ ہے اللہ نہ پاکی نو دور فرما چھڑا ہے. نبی پاک علیہ السلام دی بارگاہ دی اندر صحابہ کرام آگے، یا سید یا رسول اللہ اساں بڑے پریشان ہاں. حضور نے فرمایا کی گل لے؟ عرض کی تھی سونا بندے کچھ ایسے نے کہ جنہاں نے جبے بھی پائے ہوندے نے، دستار بھی پائی ہوندی، ہاتھ سے تسبیح بھی ہوندی ہے، لیکن پتہ کوئی نہیں چلتا یہ بندہ منافق ہے کہ مومن ہے. فرمایا گالی کوئی نہیں. فرمایا تھرمامیٹر میں تو انہوں دے چھڑنا، جبا پایا ہوئے، دستار پائی ہوئے، ہاتھ میں تسبیح پڑی ہوئے، اللہ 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 کردہ ہوئے تے پتہ اے لوانا ہوئے مومن ہے کہ منافق ہے. فرمایا علی دا ذکر کر لینا. علی دا ذکر ہوندہ ہوئے تے علی دے مرن والے نہیں ٹھلی سبحان اللہ آخر در اگاج کیا کنا سبحان اللہ. مولا کل حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجل کریم رب کعبہ دی قسم ہے میرا علی ہوئے جن دی ولادت کعبۃ اللہ اندر ہوئی ہے. حضرت عیسیٰ علیہ السلام دی اماں جان جدو حضرت عیسیٰ دی ولادت دا وقت قریب آیا نا تے رب نے فرمایا او درخت دے کول چلی جا. تے لیکن جدو مولا علی دی ولادت دا وقت قریب آیا تے رب کائنات نے بیت اللہ چواز دی فرمایا کعبہ وچ وڑ جا. تے جن دی ولادت کعبہ وچ ہوئے تے پھر ان دی طہارت دا عالم کی ہوئے گا. اور کعبے بندہ ہوئی جا سکتا نا جڑا پاک ہوئے. تے آج دے اندر آج دے دور دے اندر کسے عورت کار بچہ پیدا ہوئے 40 دن او دے نپاک رہندی ہے. لیکن قربان جاؤ حضرت فاطمہ بنت اسد دی طہارت تو کہ جیڑی کعبۃ اللہ اندر گئی ہے ولادت علی المرتضیٰ دی ہوئی تے آپ نے فرمایا کہ کعبے دی اندر اندھیرا سی جدو پتر آیا روشنیاں آ گئی. درگاہ کیا کہنا یار سبحان اللہ. پھر آکھو سبحان اللہ. نعرہ حیدری، نعرہ حیدری.
نعرہ حیدری سارے بندے نے ہاتھ نہیں چکیا لے نعرہ حیدری نعرہ حیدری او حسینہ نے گرامی توجہ فرما دے جنا امام الانبیاء علیہ السلام دائے داماد حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وذل کریم کون مولا علی حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ آپ بیت اللہ کا طواف کر رہیاں نے رب کائنات نے حکم فرمایا نی فاطمہ کعبے وچ آ جائے حضرت علی المرتضی دی ولادت ہو گئی آپ دی اماں نے جدو علی نو پکڑے آئے مولا علی نو گوچ لے آئے چہرہ بھی بڑا سونا نینکس بھی بڑے آلہ لیکن علی المرتضی نے اکھا نہیں کھولیاں آپ دی اماں پریشان ہو گئیاں رب نے پتر کتا نورانی عطا فرمایا ہے رب نے پتر کتا سونا عطا فرمایا ہے آج اگر پتر پیدا ہوئے اکھا نہ کھولے ماں پریشان ہو جاندی ہے باپ بھی پریشان ہو جاندہ ہے رشتہ دار بھی پریشان ہو جاندے نے سارے ڈاکٹر کو بھج جاندے نے ڈاکٹر صاحب ساڑھے منڈے نے حال تک نہیں کھولی لیکن قربان جاؤ علی المرتضی دی ذاتوں جدو علی دنیا تے آئے عالم ارواح دی اندر اے نیت کر کے آئے سن جدو میں دنیا تے جانا ہے نہ کعبۃ اللہ ویکھنا ہے نہ حجر اسود ویکھنا ہے نہ صفا تے مروہ ویکھنیاں نے علی المرتضی نے فرمایا جدو میں دنیا تے جانا ہے کعبہ نہیں بلکہ حبیب اللہ دا دیدار کرنا ہے اللہ اکبر یا الہی حضرت علی المرتضی شیر خدا اکھاں نہیں کھولیاں ماں پریشان ہوگی ادھر آقا نو پتہ چلیا رب نے بھتیجا علی دیتا ہے نگاج کیا کھونا سبحان اللہ آؤ عزیزان گرامی توجہ فرما دے جنا آقا ملک شام تو چل پینے حضور جدو فاطمہ بنت اسد کو لائے نے فرمایا نی فاطمہ لیا دے سے کتھے تیرا لالے حضرت فاطمہ بنت اسد نے انج اپنے ہتھانا علی نو مصطفیٰ دی گود وچ دیتا ہے قربان جو جملہ دے رہے ہیں پتہ چل جائے گا کون علی دا ذکر کرن والے واسے بیٹھا ہویا ہے جدو میرے آقا نے کریم نبی لجپال نے جدو علی نو گوچ اٹھایا رب کعبہ دی قسم میں تین دیاڑے ہو گئے اکھاں نہیں کھولیاں جدو مصطفیٰ نے پڑھیا ہے اکھاں کھول کے آقا دا دیدار کر لیا ہے حضرت فاطمہ بنت اسد کر دیا نے سونا دوسری ویل تجائے فرمایا چچی جان دسو کی ماجرائے عرض کی تھی سونے تین دیاڑے ہو گئے میرے سونے لال علی المرتضی پتر نے دودھ بھی کوئی نہیں پیتا ہے حضور علیہ السلام وہ تانو دسنا چاہنا ہے علی المرتضی دی شان کیے رب کعبہ دی قسم میں اسا علی دا ذکر ایویں نہیں کر دے مصطفیٰ نے اپنی زبان علی دے منہ چ رکھی علی نے چوسنا فرما چلی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق مولا علی نے آقا دا لباب دہن چوسنا شروع کر چھڑیا اوے مینوں ایک گل دسو آج دے دور اندر بچہ پیدا ہوئے دادا گٹی دے وڈا ہوئے نا اینی ساری حرکتاں دادے دے چلیاں گئی ہیں کیونکہ گٹی دادے دی وہ چاچے نے دیتی چاچے تے چلا گیا بابے نے دیتی ہوئے بابے تے چلا گیا مولوی صاحب نے دیتی ہوئے تے مولوی صاحب تے چلا گیا اوے رب کعبہ دی قسم اس گل دا فیصلہ تساں کر چھڈیا ہے
تے اگر جیڑا بندہ گٹی دوے تے پتر جوان ہو جائے ان دی حرکات و سکنات ویکھ کے بندہ اے جائزہ لے لیندہ ہے کہ یار اے اپنے باپ تے چلا گیا، اے اپنی ماں تے چلا گیا، اپنے چاچے تے چلا گیا، اپنے دادے تے چلا گیا، اے پتہ چلیا کہ جنہیں دنیا تے آکے مصطفیٰ دا چہرہ دیکھیا، دنیا تے آکے دودھ نہیں پیتا، مصطفیٰ دا لواب دان چکھیا، تے پھر اس علی دی شان دا عالم کی ہوئے، پھر اندہ چلنا بھی آقا ورگا، اندہ ویکھنا بھی آقا ورگا، اندہ بیٹھنا بھی مصطفیٰ ورگا۔ حضور نے ایمین نہیں فرمایا علی میرے بھی جو ہے لحم کا لحمی جسم کا جسمی، فرمایا میرا گوشت علی دا گوشت، میرا خون علی دا خون۔ درگاہ کیا کہنا سبحان اللہ۔ اور لنگر دا بھی بڑا وسیع انتظام ہے، جشن علی ہے، وہ جڑے علی نو مار دے نے بھکھے نہیں مار دے۔ درگاہ کیا کہنا سبحان اللہ۔ وہ کون مولا علی ہون جڑیاں گلہ میں کرنیاں نے تسی اینتے ہاتھاں نو اند چاہے کہ مولا علی دا ذکر فرمانا ہے۔ کون مولا علی؟ رب کعبہ دی قسم میں مدرسہ فیضان قرآن دے اندر آگے جامعہ محمدی بلال مسجد دے اندر بیٹھ گئے، جشن مولا علی منانا والے تھوڑے گوش گزار جملے کر رہے ہیں وہاں ادھر نہ ویکھو علی دا ذکر ادھر ہو رہا ہے۔ کون مولا علی؟ مولا علی کون ہے جن دی ولادت کعبے دی اندر ہوئے، اندہ نام مولا علی کہنا ہے، علی کہنا ہے جن دی ولادت کعبے دی اندر ہوئے، اندہ نام مولا علی علی ہے جڑا جنوں مصطفیٰ چبا چبا کے لقمے کھلا دینے، اندہ نام مولا علی ہے جڑا دنیا تے آوے سب تو پہلا مصطفیٰ دا دیدار کرے، اندہ نام مولا علی ہے جدو حضور اعلان نبوت فرمان سارے قبیلے والے نو اکٹھا کر لین، حضور فرمان کیڑا جڑا میرا ساتھ دے گا او تو بھی جڑا ہاتھ بلند کر دائے، اندہ نام مولا علی ہے جنہیں بچیاں نے کربلا دی سرزمین تے دین بچایا ہے، انہاں دے بابے دا نام مولا علی ہے، جن دا ذکر کرنا بھی عبادت ہے، انہاں دا نام مولا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ہماری خوش نصیبی ملک پاکستان کا عظیم نام مناظر اہل سنت، فخر اہل سنت، علماء کا ایک عظیم نام حضرت علامہ مولانا مفتی عبدالحمید چیسی صاحب آپ خانے وال سے تشریف لا چکے ہیں۔ ہماری خوش نصیبی کہ آپ نے اپنا قیمتی ٹائم عطا فرمایا۔ نعرہ تکبیر، نعرہ حیدری، حیدر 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 حیدر۔ اسلام سبحان اللہ۔ نعرہ حیدری۔ الحمدللہ ساڑی خوش نصیبی ہے کہ اج ساڑے درمیان مناظر اہل سنت، فخر اہل سنت حضرت علامہ مولانا استاذ العلماء حضرت علامہ مولانا مفتی عبدالحمید چیسی صاحب آپ تشریف لا چکے نے۔ میں بھی دیدار کر رہے ہیں، تسی بھی دیدار کر رہے ہو انشاءاللہ۔ بیان استاداں دا یہ میں صرف سبق سنانا ہے، دو تین گلہ رہ گیا نے، ذرا کہو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ نعرہ حیدری، نعرہ حیدری۔ کون مولا علی؟ رب کعبہ دی قسم ہے جنہ دے بچے کربلا دی سرزمین دے دین واسے اپنے نظرانے پیش کر دینے، انہ دے بابے دے نام مولا علی ہے جنہیں بارے حضور فرمان اندہ ذکر کرنا عبادت ہے، انہوں بیکھنا بھی عبادت ہے، اندہ نام مولا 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 علی ہے۔
رب کعبہ دی قسم ہے کون مولا علی جنوں حضور لقمے چبا چبا کے خود کھلانے نے اوندا نام مولا علی ہے جن دی پرورش میرے آقا امام الانبیاء نے فرمائی اوندا نام مولا علی ہے جتے نکاح وچ سجدہ طیبہ طاہرہ عالمہ محدثہ مفکرہ مخدومہ کائنات سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا دی شادی جس علی نال فرمائیے اندہ نام مولا علی والے بیٹھے سارے ہاتھوں بلند کر کے کہنا ہے اندہ نام مولا علی حضور نے فرمایا اگر کوئی بندہ کچھ بھی نہ پڑھے کعبے نو ویکھے کعبے نے ویکھنا عبادت ہے فرمایا قرآن نہ پڑھیا ہوئے صرف قرآن نو ویکھی جاوے قرآن نو ویکھنا عبادت ہے حضور نے فرمایا اوہ لوگوں سن لو میرا ایک ایسا صحابی ہے جنہوں ویکھنا بھی عبادت ہے جنہ ذکر کرنا بھی عبادت ہے اندہ نام مولا علی جیڑا خیبر دے موقع دے مرحب نو اکو بعد نال واصل جہنم کر دے اوندا نام مولا علی جیڑا غزوہ خندق دے موقع دے اسلام دی جرت نو وداندا ہے اوندا نام مولا علی جیڑا بچپن دے اندر بھی آقا دا ساتھ دیندا ہے اوندا نام مولا علی جنہ شہزادہ نیزے دی کنوک تے چڑھ کے قرآن سناندا ہے اوندا نام مولا علی رب کعبہ دی قسم ہے علی ہووے جن بارے اللہ نے قرآن دے اندر بے شمار آیتاں نازل فرمائیاں میرا علی ہووے جن دی شان دے اندر آقا نے حدیثاں بھی بے شمار بیان فرمائیاں کہ رب کعبہ دی قسم ہے زندہ سا آج جشن منا رہے ہیں اوندا نام مولا اسے واسے پھر شاعر گندا ہے اہل نظر کی آنکھ کا تارا ہتھانو جھنڈیا بنا کے بابا جبرم میں نہ مل کے پڑھنا ہے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا علی جنہ جنہ دا سہارا میرے مولا علی نے اونچے وانا کھان گے اہل وفا کے دل کا سہارا علی علی اہل وفا کے دل کا سہارا علی اللہ تعالیٰ دی بارگاہ چ دعائے اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے کہ میں اصل بیان ختم کر دیتا سی لیکن جدو استاد آ گئے تو پھر میرا دل گیا کہ میں استادہ دی بارگاہ چ سبق سنا لواں تھاپڑی مل گئی ہے جدو تھاپڑی مل گئی اللہ نے کامیابیاں عطا فرما دینیاں نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ جشن مولا علی جناب یہ تھے حضرت علامہ مولانا فخر اہل سنت فاضل نوجوان حضرت علامہ مولانا حافظ و قاری محمد عرفان چشتی صاحب جو بڑے پیارے انداز سے مولا علی پاک کا ذکر فرما رہے تھے تو اب میں جو جن کی وساقت سے آج قبلہ چشتی صاحب کی مجھے اور آپ کو زیارت حاصل ہے بہت بڑا نام شہنشاہ نقابت جناب محمد عرفان بیگ صاحب جن کی وساقت سے آج میں اور آپ جو ہیں چشتی صاحب کی قبلہ زیارت کر رہے ہیں تو میں دعوت دوں گا عرفان بیگ صاحب کو یہ آئیں بڑے بھائی ہیں اور قبلہ چشتی صاحب کو دعوت دیں اور یہ قبلہ چشتی صاحب کا انشاءاللہ ہم بیان سنیں گے نعرہ تکبیر
नहमदुहु व नुसल्ली व नुसल्लिमु अला रसूलिहिल करीम अम्मा बाद फौज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम व रफ़अना लका ज़िक्रक सदक़ल्लाहुल अज़ीम व सदक़ रसूलुहुन नबियुल करीमुल अमीन अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व सहाबिका या सय्यदी या हबीब अल्लाह बलगल उला बिकमालिही कशफत दुजा बिजमालिही हसनत जमीउ खिसालिही सल्लु अलैहि व आलिही चारे यार नबी दे सोने कोई नहीं चारा वर्गा ना कोई होया ना कोई होसी इन्हां जान निसारा वर्गा और ना इस धरती पैदा कीता इन्हां चारा वर्गा ते आज़म शान सिद्दीक की पुछना है इको यार हज़ारा वर्गा। रद गिरामी साड़ी बड़ी खुशकिस्मती बड़ी खुशबख्ती असी सारे ज मिल के जश्न मौला कायनात के अंदर हाज़र हाँ और मेरे मसलक दे अजीम खतीब वो प्यारी शख्सियत जो किसी तारुफ की मुहताज नहीं पूरी दुनिया के अंदर जिन्हां दे खिताबात समात किए जाते हैं मेरे मसल के हक अहले सुन्नत की बड़ी अजीम शख्सियत खतीब अहले सुन्नत सरमाया अहले सुन्नत मोहतरमुल मकाम निहायत ही वाजिबुल एहतराम मुनाज़िर इस्लाम हज़रत अल्लामा मौलाना मुफ्ती अब्दुल हमीद चिश्ती साहब आप जलवागर हैं और मेरे भाई मोहतरम हाफिज़ मोहम्मद सुलेमान कादरी साहब माशाअल्लाह अल्लाह ताला इन्हों सलामत रखे। मोहतरम किबला हाजी साहब तशरीफ फरमा ने मैं बस 3 तो 4 मिनट तुहाडे सामने हाज़र हाँ मौला कायनात दा जिक्र करना कोई ज़ुबान खामोश न रहे जरा मिल के नारा हैदरी माशाअल्लाह जिन्ने बैठे उन्नी आवाज आनी चाहिए दोनों हाथों उठा के सीने टेला के मिल के नारा हैदरी। मैं दुआ कर रहा मौला जरा हाथ बुलंद करे ओदे वक्त बुलंद कर दे जरा मिल के बोल नारा हैदरी। भाई राजा साउंड सिस्टम अल्लाह ताला तेनू मौला कायनात दे जश्न दा सदका 5 साउंड होर अता फरमाए जरा उच्चा बोल दो आमीन। मैं अर्ज कर रहा कि गली गली में अली की सदाएं देता हूँ गली गली में अली की सदाएं देता हूँ मैं मुनकरों को यही सदाएं देता हूँ गली गली में अली की सदाएं देता हूँ मैं मुनकरों को यही सदाएं देता हूँ और अली के जिक्र से जब भी मुझे खुशी मिलती है मैं अपनी माँ को हजारों दुआएं देता हूँ मैं अपनी माँ को हजारों दुआएं देता हूँ क्योंकि अमल चंगा होवे अदा चंगी होवे अमल चंगा होवे अदा चंगी होवे वफा चंगी होवे हया चंगी होवे किसे ऐरे गहरे दे अगे नहीं झुकदा जे बंदे दे अंदर अदा चंगी होवे ओ जरूरत दलीला सबूता दी कोई नहीं। अली चंगा लगदा है जे मां चंगी होवे अली चंगा लगदा है जे मां चंगी होवे फिर मर जाए मकोड़ा ते जो कोई नहीं हुंदा ओ डाची दे दुध विच क्यों कोई नहीं हुंदा ओ मुनकर अली दा ते फारम दी मुर्गी ओ नैयरो दोवां दा प्यो कोई नहीं हुंदा नैयरो दोवां दा प्यो कोई नहीं हुंदा। मुनाज़िर इस्लाम हज़रत सैयद हाशमी मियाँ आप फरमाते हैं खामोश है तो दीन की पहचान अली है घर बोले तो लगता है कुरान अली है इस बागे नबूवत की कली फातिमा ज़हरा हसनैन है तो फूल तो गुलाब अली है और हर एक मुनाफिक से कहो हाशमी खुलकर मेरा दीन अली है मेरा ईमान अली है जरा मिलके नारे हैदरी नारे हैदरी। ये अली के इश्क में अली के इश्क में लाजम है हर कली बोले मजा तो तब है कि गुंगा अली अली बोले मिलके नारे हैदरी। आखिरी शेर समाप्त फरमाओ मैं किबला मुफ्ती साहब के हवाले कि मेहराब में अली है तो मिंबर पे है अली सारे मौला कायनात दे नौकर बैठे हैं मेहराब में अली है तो मिंबर पे है अली काबा गवाह दोषे पैगंबर पे है अली हिजरत की रात रसूल के बिस्तर पे है अली क्योंकि अली के मुक्त को तूने उसूल समझा है मुनाफिकत को भी गुलशन का फूल समझा है और तुमसे तो अच्छा है उन काफिरों का गुमान जिन्होंने सोते अली को रसूल समझा है जिन्होंने सोते अली को रसूल समझा है। मेहराब में अली है तो मिंबर पे है अली काबा गवाह दोषे पैगंबर पे है अली हिजरत की रात रसूल के बिस्तर पे है अली और हर जा अली मिलेगा
نادامن چھڑائیے، بچنا ہے گر علی سے تو جہنم میں جائیے، بچنا ہے گر علی سے تو جہنم میں جائیے۔ آؤ حضرت گرامی دعوت خطاب دے رہے ہیں وہاں عالم اسلام دی انتہائی خوبصورت شخصیت، وہ پیاری شخصیت جو کسی تعارف دی محتاج نہیں، خطیب اہل سنت، سرمایہ اہل سنت، فخر اہل سنت، محترم المقام، نہایت ہی واجب الاحترام، فخر علماء پاکستان، مناظر اسلام، حضرت علامہ مولانا مفتی عبدالحمید چشتی صاحب خانے وال تو تشریف لے ساڑے مہمان، خوبصورت انداز وچ خطاب تو ساڑے دلانو منور فرمانے۔ کوئی دماغ خاموش نہ رہے، ذرا مل کے محبت نال نعرہ تکبیر، اللہ دے نا دے ہاتھوں نو بلند کر کے سیدھے ٹھلا کے مل کے نعرہ تکبیر، حضور دے نام تے دو ہاتھوں نو بلند کر کے نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، کیونکہ ضرورت دے ویلے سوالی بولے دل، جلالک ہمیشہ جلالی بولے دل، او منکر شرم نال پہلے ہی چپنے، مولا علی دے ناتے حلالی بولے دل، مل کے نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ جیڑے بابے نے ویل چیئر تے بے کے اے نعرہ بلند کیتا تے اللہ نے مقام کی دیتا کہ جنہیں آقا نال وفا کی تھی، جنہیں آقا نال وفا کی تھی، او دی عاشقہ نے ہے چاہ کی تھی، اور جدو ویکھیا جنازہ رضوی دا غیرہ نے بھی واہ واہ کی تھی۔ ذرا مل کے تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک، تاجدار ختم نبوت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی محمد عرفان صاحب قبلہ اور سونے حضرت قبلہ قاری محمد سلیمان صاحب استاد العلماء والحفاظ والقراء، آپ دی خاص اجازت نال میرا رفیق سفر صوفی عبدالعزیز سیالوی صرف 3 مصرے پیش کردہ ہے، پھر میں سبق سنانا۔ صوفی عبدالعزیز سیالوی صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، جنہ پڑھیا عشق نمازاں، جنہ پڑھیا عشق نمازاں، تے او کدی نہیں مردے، ولیاں دے درباراں تے اج بھی دیوے بلدے، قدر اولاد دا پیو ماں جانے، اتے کی جانے لوک بگانا، قدر حسین دی فاطمہ جانے، یا جانے حسین دا نانا، عیداں والے پہ عیداں کر دے، اسی رو رو عید لنگائی، غلام فرید اس عید تو صدقے، جس عید تے مل سی ماہی، ٹر گئے یار محبتاں والے، نالے لے گئے ہاسے، ہن دل
نہیں لگے دا یار محمد تے جائیے کیڑے پاسے. وقت مختصر ایک شعر نعت پاک دا. ازلوں پاک گران علی دیاں بچیاں دا, ازلوں پاک گران علی دیاں بچیاں دا, وکھرا جگ تو نانا وکھرا جگ تو نانا علی دیاں بچیاں دا. جندڑی جان جوانی صدقے سیداں تو, جندڑی جان جوانی صدقے سیداں تو, میں سارا نظرانہ علی دیاں بچیاں دا. ازلوں پاک کران علی دیاں بچیاں دا, وکھرا جگ تو نانا علی دیاں بچیاں دا. نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم, اما بعد فوز نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. ماشاءاللہ ساڑھے درمیان پیر طریقت رہبر شریعت مخدوم اہل سنت سفیر عشق رسول جناب حضرت میاں غلام مصطفیٰ قادری صاحب آپ تشریف لے کے آئے. خوش آمدید کہاں گے تمام احباب تشریف رکھو بیٹھ جاؤ, احباب تشریف رکھو بیٹھ جاؤ. نعرہ تکبیر, نعرہ رسالت, بلند آواز نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, تاجدار ختم نبوت.